ختم نبوت دالا نعرہ ختم نبوت دالا تے اللہ سونا راضی ہوئے گا تے اللہ سونا راضی ہوئے گا نعرہ ختم نبوت دالا نعرہ ختم نبوت دالا تے اللہ سونا راضی ہوئے گا تے اللہ سونا راضی ہوئے گا چھوڑ بندیاں تو ساریاں غلامیاں چھوڑ بندیاں تو ساریاں غلامیاں دور تھی زن اے ساریاں ناکامیاں دور تھی زن اے ساریاں ناکامیاں سونے آقا نال کر تو وفا سونے آقا نال کر تو وفا تے اللہ سونا راضی ہوئے گا تے اللہ سونا راضی ہوئے گا نعرہ ختم نبوت دالا نعرہ ختم نبوت دالا تے اللہ سونا راضی ہوئے گا تاج و تخت ختم نبوت فرما گئے یہ ہادی فرما گئے یہ ہادی نعرہ تکبیر حضرت ایک دفعہ بال نعرہ اللہ نے ایمان والا جرا بندہ ہی نہ صحیح تاجدار ختمہ نبوت جرا پروانا ہے اور ضرور جواب دے سی مل کے جواب دے سن بال نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت نعرہ تکبیر توجہ پیرتا اللہ شاہ جو دسایا ہے پیرتا اللہ شاہ جو دسایا ہے پیرتا اللہ شاہ جو دسایا ہے غازی علم و دین کا دکھایا ہے غازی علم و دین کا دکھایا ہے راجپال تے چھری کو چلا راجپال تے چھری کو چلا تے اللہ سونا راضی ہوئے گا تے اللہ سونا راضی ہوئے گا مکی مدنی تمہاری شے لوٹا تے اللہ سونا راضی ہوئے گا تے اللہ سونا راضی ہوئے گا اور توجہ کرنا کہ پایا ختم نبوت دا تاجے پایا ختم نبوت دا تاجے حضرت علماء کرام کہ پایا ختم نبوت دا تاجے صرف رکھیا رب مصطفیٰ دا راجے صرف رکھیا رب مصطفیٰ دا راجے قادیانی کانا کتھوں گے آ قادیانی کانا کتھوں گے آ جہنم وچ سزا راوے گا جہنم وچ شان محمد مصطفیٰ عظمت محمد مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت دفاع ختم نبوت نعرہ تکبیر پایا ختم نبوت دا تاجے پایا ختم نبوت دا تاجے صرف رکھیا رب مصطفیٰ دا راجے صرف رکھیا رب مصطفیٰ دا راجے قادیانی کانا کتھوں گے آ قادیانی کانا کتھوں گے آ جہنم وچ سزا راوے گا جہنم وچ سزا راوے گا نعرہ ختم نبوت دالا تے اللہ سونا راضی ہوئے گا